إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي.
اللهم انفعنا بما علمتنا وعلمنا ما ينفعنا وزدنا علما. قال الله عز وجل في كتابه المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إنما يريد الله ليذهب عنكم الرجس أهل البيت ويطهركم تطهيرا. پھلاں دیاں ہوندیاں کئی قسماں، پھلاں دیاں ہوندیاں کئی قسماں، کئی کلر تے کئی ڈیزائن، جنہاں دیاں رنگتاں تک تک کے، جنہاں دیاں رنگتاں تک تک کے پئی ہوندی دنیا فین، پر دو پھل جگتے ایسے ہیں، پر دو پھل جگتے ایسے ہیں، جڑے مدنی دے دل دا چین. ایک پھل دا نام حسن یارو، ایک پھل دا نام حسن یارو، تے دوجے پھل دا نام حسین. ہر قسم دے حمد و ثنا اللہ رب العزت واسطے جو ساری کائنات دا کلائی خالق و مالک ہے. ساری مخلوق جس دے درد محتاج ہے، وہ کسے دا محتاج نہیں، نہ کسے دی محبت دے اندر مجبور ہے، نہ کسے دے جاہو جلال تو مروب. جو چاند ہے فیصلہ کر دکھاند ہے، اس دے فیصلہ نو کوئی بدلنے والا نہیں ہے. بے شمار درود و سلام سید الاولین والآخرین، شفیع المذنبین، رحمت للعالمین، تہاڑے میرے پیر و مرشد امام کائنات، امام اعظم جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی واسطے، جنہ دی حیات طیبہ قیامت تک آنے والیاں واسطے بہترین نمونہ ہے. بے شمار رحمتہ نازل ہون ان پاک باز ہستیاں تھی جنہوں اللہ رب العزت نے نبی آخر الزمان دے صحابہ و اہل بیت ہونے دا شرف عظیم عطا فرمایا. دعا ہے مولا کریم سانو اونا دے نقش قدم تے چل کے اپنی ازدیاں گزارن دی توفیق عطا فرما دے. دوستو، بزرگو، عزیز ساتھیو، اے ماہ محرم الحرام حرمت والے مہینہ دے وچوں پہلا اسلامی مہینہ ہے، اور اس مہینے دے اندر خصوصاً اسلام دے اولین دستے
انہاں دی شہادتاں قربانیاں دا تذکرہ کیتا جاندا ہے۔ پچھلے خطبہ جمعہ دے اندر تو سیدنا فاروق اعظم رضی اللہ تعالی عنہ دے فضائل و مناقب اور انہاں دی شہادت دا تذکرہ سن چکے ہو۔ آج دے مختصر وقت اندر میں جناب سیدنا حسنین کریمین رضی اللہ تعالیٰ عنہما آقا علیہ السلام دے نواسیاں دے فضائل و مناقب انتہائی اختصار نال بیان کرنے دی کوشش کرانگا۔ دعا ہے مولا کریم مینوں صحیح بیان کرنے دی توفیق عطا فرمائے اور سن سنا کے سانو انہاں دی حقیقی محبت نصیب فرمائے اور یہ سننا سنانا ساری نجات دا ذریعہ بنا دے۔ عموماً اے پروپیگنڈا بڑے زور و شور نال انہاں دناں دے اندر کیتا جاندا ہے کہ اہل حدیث اے اہل بیت کا احترام نہیں کرتے، اے جناب حسنین کریمین رضی اللہ تعالی عنہما انہاں دی شان، انہاں دی رفت، انہاں دی منقبت اس دے انکاری نے۔ دوستو ساڑھے قریب آ کے دیکھو، میرا دعویٰ یہ ہے کہ اس پوری کائنات کے اندر اگر اہل بیت نال حقیقی معنیاں دے اندر اگر کوئی افراد کوئی جماعت انہاں اہل بیت دا حقیقی احترام کر دیے، انہاں نال حقیقی محبت کر دیے، تو جناب وہ جماعت اہل حدیث ہے، اس کے علاوہ کوئی نہیں۔ لیکن ساڑھا انداز محبت او نہیں، ہو ہاد قائل نہیں، ساڑھی محبت اونا دے نقش قدم تے چلنا ہے، جو انہوں نے کر کے دکھایا او کرو گے تو اونا دی محبت دے کرنے والے بنو گے، اور اگر مرضیاں اپنیاں کیتیاں، اپنی من مانی کیتی، اونا دے نقش قدم تے نہ چلے تو پھر صرف دعوے کرنے، ہو ہا کرنا، ویلا کرنا، شور مچانا بالکل بیکار ہے، اس کا کوئی فائدہ نہیں ہے۔ تو جناب سیدنا حسن اور حسین رضی اللہ تعالی عنہما حسنین کریمین آقا دے اکھاں دے او تارے نے کہ جنہ دا نام جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے خود تجویز فرمایا۔ جناب حسن رضی اللہ تعالی عنہ دی پیدائش ہوئی، آقا علیہ السلام اپنی لخت جگر، اپنی نور نظر سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا دے کر تشریف لے گئے، نام خود تجویز فرمایا۔ جناب حسین رضی اللہ تعالی عنہ دنیا تے تشریف لے آئے، سن 4 ہجری کے اندر آقا علیہ السلام کو اطلاع ملی محبوب کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم خود چل کے جناب علی المرتضی شیر خدا رضی اللہ تعالیٰ عنہ دے کر تشریف لے گئے۔ آقا علیہ السلام فرمان دینے، آقا فرمان دینے ارونی ابنی، فرمایا میرے علی جی
मैनू मेरा बेटा ते दिखाओ। जनाब अली मुर्तज़ा रज़ी अल्लाह तआला अन्हु चुक के आका दी खिदमत दे अंदर जनाब हुसैन रज़ी अल्लाह तआला अन्हु लेके आए। आका अलैहिस्सलाम ने देखे आका अलैहिस्सलाम ने फरमाया अली इसदा नाम की रखे है। एक रिवायत के अंदर आंदा कि जनाब अली मुर्तज़ा रज़ी अल्लाह तआला अन्हु अर्ज करते ने महबूब जी इसदा नाम मैं हरब रखे है। एक रिवायत के मुताबिक फरमाते ने कि महबूब जी इसदा नाम मैं जाफर रखे है। आका अलैहिस्सलाम फरमाते ने फरमाया अली तेरा ख्याल अपनी जगह, लेकिन मैं अपने बेटे का नाम खुद रखांगा। फरमाया सम्मैतुहु हुसैन। फरमाया अली मैं अपने इस बेटे का नाम हुसैन रख छड़िया। आका ने नाम खुद तजवीज फरमाया। आका अलैहिस्सलाम ने नाम रखिया हुसैन रज़ी अल्लाह तआला अन्हु। देखो एक ओए जिसदा नाम अल्लाह ने रखे जनाब ज़करिया अलैहिस्सलाम अल्लाह को बेटे वास्ते दुआ करते ने। अल्लाह करीम ने बेटे दिया खुशखबरियां भी दे दितियां और नाल ही फरमा दिता फरमाया ज़करिया इन्ना नुबश्शिरुका बिगुलामिन इस्मुहु यहया लम नजअल लहू मिन क़ब्लु समिय्या। फरमाया मेरे ज़करिया जी तुहानू असी बेटा भी अता करने वाले हैं, बेटा भी होएगा। इस्मुहु यहया उसदा नाम मैं अल्लाह ने यहया रख दिता। उसदा नाम अल्लाह ने रखिया ते ए जनाब हुसैन दियां वारियां आईयां इन्हां दा नाम रखिया इमाम कायनात ने हुसैन रखिया। जिस दा नाम अल्लाह ने यहया रखिया उसनु अल्लाह ने नबूवत दा ताज पहना दिता और जिस दा नाम जनाब मुहम्मद करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम ने हुसैन रखिया हसन रखिया इन्हां अल्लाह करीम ने ओ शाना अदा कर दितियां ने। आका अलैहिस्सलाम फरमांदे ने इन्नल हसन वल हुसैन सय्यदा शबाबी अहलिल जन्ना। फरमाया मेरा हसन और हुसैन ए जन्नती जवाना दे सरदार होंगे। अल्लाह ने जन्नत दियां सरदारियां अता कर दितियां। जनाबे हुसैन तशरीफ ले आए जनाबे अली दे घर दे अंदर ते आका खुद चल के देखन गए ए शाना मेरे हुसैन दिया वेड़े हैदर दे सोने हुसैन आ गए। वेड़े हैदर दे सोने हुसैन आ गए। अज दुनिया दे ज़हरा दे चैन आ गए। वेड़े हैदर दे सोने हुसैन आ गए। अज दुनिया दे ज़हरा दे चैन आ गए। घर अली दे ए बच्चा नहीं आमे। घर अली दे ए बच्चा नहीं आमे। एते सबरो रिज़ा दा इमामे। घर अली दे ए बच्चा नहीं आमे। एते सबरो रिज़ा दा इमामे। जिसनु देखन लई सरवरे कौनैन आ गए। वेड़े हैदर दे सोने हुसैन आ गए। अज दुनिया ते ज़हरा दे चैन आ गए।
اللہ تعالیٰ عنہ جنہ دیا شانہ محبوب خدا نے خود بیان فرمایا اور جناب حسین رضی اللہ تعالیٰ عنہ جناب حسن رضی اللہ تعالیٰ عنہ اے دونوں حالے بچپن کے اندر نے محبوب کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم آقا صبح شام اینانو خود دم کریا کر دے سن آقا علیہ السلام کی نا الفاظ نال دم کریا کر دے سن صحیح بخاری جندر روایت موجود ہے ابن عباس رضی اللہ تعالیٰ عنہما بیان کر دینے کہ آقا علیہ السلام اینا دونوں شہزادیانو اس طرح دم کریا کر دے سن اُعِذُكُمَا بِكَلِمَاتِ اللَّهِ التَّامَّةِ مِن كُلِّ شَيْطَانٍ وَهَامَّةٍ وَمِن كُلِّ عَيْنٍ لَامَّةٍ کہ میں دونوں رب دی پناہ دے اندر دینا رب دی پناہ مانگی عقیدہ بھی سمجھا دیتا کہ پناہ مل دیئے تو صرف رب دی بارگاہ جو پناہ مل سکتی ہے اُعِذُكُمَا بِكَلِمَاتِ اللَّهِ التَّامَّةِ مانا کیے اے دامے کریا کرو اپنے بچے آقا علیہ السلام جناب حسنین کریم رضی اللہ تعالیٰ عنہ مانو اینا الفاظ نال دم کریا کر دے سن اُعِذُكُمَا بِكَلِمَاتِ اللَّهِ التَّامَّةِ مِن كُلِّ شَيْطَانٍ وَهَامَّةٍ وَمِن كُلِّ عَيْنٍ لَامَّةٍ مانا کیے میں تانوں اللہ دے کامل کلمات نال اللہ دی پناہ دے اندر دینا ہر شیطان دے شرطوں اور ہر زہریلے جانور دے شرطوں اور ہر نظر بد تو میں تانوں رب دی پناہ دے اندر دینا اے دم کریا کرو اور آقا علیہ السلام فرمایا کر دے سن اِنَّ أَبَاكُمَا ابراہیم تونے باپ جناب خلیل الرحمن ابراہیم علیہ السلام اپنے بیٹیانوں اینا الفاظ نالی دم کریا کر دے سن اینا الفاظ نالی جناب ابراہیم خلیل اللہ علیہ السلام اپنے بیٹیانوں دم کریا کر دے سن جنہ الفاظ نال میں اپنے نواسیانوں دم کرنا آقا علیہ السلام دم کریا کر دے اور آقا علیہ السلام دعا کر دے آقا فرمان دے صحیح حدیث کے اندر ہے آقا فرمایا کر دے اللہم انی احبہما اہل حدیث کیوں نہ پیار کرے جنہ دے نال محبوب کائنات نے پیار کیتا اور جنہ دے نال پیار کرنے دا حکم جناب محمد کریم صلی اللہ علیہ وسلم نے اپنی امت نو دیتا آقا دعا کر دینے دعا دے الفاظ کتنے پیارے قربان جاواں حسنین کریم رضی اللہ تعالیٰ عنہما دی شان تے آقا دعا کر رہے نے آقا فرما دینے اللہم انی احبہما یا اللہ میں اپنے نواسیاں جناب حسنین کریم رضی اللہ تعالیٰ عنہما دینال میں محمد بھی پیار کرنا فَأَحِبَّهُمَا یا اللہ میں دعا کرنا میں زمین تے نانل پیار کرنا تو عرش تے نانل پیار پالے کتنے شان ہے کتنا مقام ہے حسنین کریم رضی اللہ تعالیٰ عنہما دا کہ آقا دعا کر دینے پھر آگے آقا فرمان دینے توڑے میرے واسطے قابل غورے آقا فرمان دے اللہم انی احبہما فاحبہما واحب من یحبہما یا اللہ جڑا جڑا بھی میرا امتی میرے اینا نواسیاں نال پیار کرے گا میرے نواسیاں نال میرا جڑا جڑا بھی امتی پیار کرے گا فَأَحِبَّ مَن يُحِبُّهُمَا تو اس بندے نال پیار کر جڑا حسنین نال پیار کرے تو اونا بندے نال بھی پیار کر
آقا دعا کر دے اور کتے آقا فرمان دے آقا فرمان دے نے من احبانی فلیحب غازین اہل حدیث نال کیوں پیار نہ کرے محبوب کائنات نے حکم دے چھڑے ہیں آقا نے حکم دے چھڑے ہیں آقا فرمان دے نے من احبانی جس بندے نے میں محمد نال پیار کرنا ہے جس نو میں محمد دی محبت چاہی دیئے فَلْيُحِبَّ غَازَيْن انہوں چاہی دے کہ انہاں میرے دونا نواسیاں نال بھی پیار کرے انہاں میرے دونا نواسیاں نال بھی پیار کرے لوگ ایویں پروپیگنڈا کیتی جاندے نے کہ اہل حدیث حسنین نال محبت نہیں کر دے اور اہل حدیث نے سے ہر اس چیز نال محبت کی دیئے جس نال محبوب خدا نے محبت کی دیئے جے آقا نے کسے پتھر نال بھی پیار کیتا ہے احد پہاڑ نال پیار کیتا ہے اہل حدیث احد پہاڑ کو احترام بھی نظر نال دیکھتا ہے کیونکہ میرے محبوب نے احد نال پیار کیتا ہے اہل حدیث اس پہاڑ نال بھی پیار کرتا ہے اور حجر اسود اس نو کیوں چمنے ہیں کیونکہ آقا نے اپنے لب اطہر نال اس نو بوسا دیتا ہے اس واسطے جس نو محبوب خدا نے محبت دی نظر نال دیکھیا ہوئے اہل حدیث اس دے نال محبت اپنا ایمان سمجھ ہے اے غلط فہمیاں نے اے پروپیگنڈا جو پھیلایا گیا اور لوگوں کو متاثر کرنے دی کوشش کی دی گئی اہل حدیث نے تے اس پتھر نال بھی محبت کی تھی جس نال محبوب خدا نے محبت کی تھی حجر اسود نو کسے سوال کیتا حجر اسود نو کسے سوال کیتا تیرا رنگ تا اتنا کالا ہے حجر اسود نو کسے سوال کیتا تیرا رنگ تا اتنا کالا ہے تیرے اندر کیڑی خوبی ہے تینو ہر کوئی چمن والا ہے تے حجر اسود نے آگوں جواب دیتا حجر اسود نے آگوں جواب دیتا میرا رنگ تے بالکل کالا ہے مینو ساری دنیا تاں چم دی مینو ساری دنیا تاں چم دی مینو چم گیا کملی والا ہے جسنو آقا نے محبت دی نظر نال ایک باری ویکھیا اہل حدیث اسنو محبت دی نظر نال دیکھنا این ایمان سمجھدا اے اہل حدیث دی محبت ہے اور جنہوں آقا نے بوسے دیتے جنہوں آقا نے اپنی گود دے اندر بٹھایا جنہوں آقا نے اپنے کندھیاں تے سوار کیتا اونا نال اہل حدیث محبت کیوں نہ کرے اونا نال عقیدت دا اظہار کیوں نہ کرے جنہ دے متعلق محبوب کائنات صلی اللہ علیہ وسلم نے پیار دے الفاظ ادا فرمائے پیار کرنے دا حکم ارشاد فرمایا اونا نال صحابہ نے بھی پیار کیتا ہے اہل حدیث نے بھی پیار کیتا ہے صحیح بخاری دے اندر بات موجود ہے جناب ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ دا دور خلافت لوگ آتے ہیں کہ جی صحابہ اہل بیت نال محبت نہیں سی کر دے جی میں آج جانتے ہیں کہ اہل حدیث محبت نہیں کر دے حسنین کریم ہیں نال صحابہ دے متعلق بھی پروپیگنڈا کیتا جاتا ہے صحیح بخاری دے اندر روایت موجود ہے ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ
مسجد نبوی کے اندر نماز پڑھان دینے جناب علی المرتضیٰ پیچھے نماز پڑھ کے باہر نکلے عصر دی نماز پڑھی باہر نکلے دیکھیا کیے جناب حسن رضی اللہ تعالیٰ عنہ کھیل رہے میں جناب ابو بکر دی نظر پہ گئی جناب ابو بکر دی نظر پہ گئی ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ اگے ودے نے اگے ہو کے جناب حسن رضی اللہ تعالیٰ عنہ نو اپنے کندھیاں تے بٹھا لیا تے نال کی آمدے نے بے ابی میرا ماں باپ قربان جائے حسن سے کون کہہ رہے ہیں جناب ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ اے محبت نے پیار دے رشتے نے اے ایمان دے رشتے نے اے صحابہ دے اہل بیت نال پیار دے رشتے نے جناب ابو بکر رضی اللہ تعالیٰ عنہ اپنے کندھیاں تے بٹھان دینے جناب حسن رضی اللہ تعالیٰ عنہ نو تے نال کی آندے نے بے ابی حسن تیرے تے میرا باپ قربان جائے تیریاں شانہ بڑیاں نے تیرا مقام بڑا فرمان دے کی نے شبہم بالنبی شبہم بالنبی حسن تینو ویکھیا تے محمد کریم دا چہرہ یاد آ جاندہ جناب حسن رضی اللہ تعالیٰ عنہ دی آقا دے نال بہت زیادہ مشابہت سی چہرے مورے تو جناب حسن رضی اللہ تعالیٰ عنہ محبوب کائنات نال بہت زیادہ مشابہت رکھ دے سن جناب ابو بکر فرمان دینے شبیہم بالنبی ولیس شبیہم بعلی فرمان دینے حسن تیری مشابہت محبوب خدا نال بڑی زیادہ ہے علی نال تیری مشابہت کوئی نہیں تیرا چہرہ مورا آقا نال زیادہ ملدہ جناب علی بھی نال نے جناب علی و علی یضحک جناب علی بھی مسکرائی جا رہے ہیں ایسا محبتہ جناب حسنین کریمین دے نال صحابہ دیاں جدو صحابہ نے حسنین کریمین نال محبت کی تھی اہل حدیث کیوں نہ محبت کرے اہل حدیث نے اے نبی محبت نو این ایمان سمجھے آقا علیہ السلام نے فرمایا آقا فرما دینے ہما ریحانتا یمین الدنیا ہما ریحانتا یمین الدنیا فرمایا کائنات دے لوگوں سن لو اے حسن اور حسین میں محمد کریم دے دنیا دے اندر دو پھول نے اے میرے دنیا دے اندر دو پھول نے میں نہ دونا پھولا دی خوشبو حاصل کرنا اینانو میں پیار کرنا اینانو سنگنا اور آقا فرما دینے فرما من سرہو اینظر الى رجل من اہل الجنہ فلینظر الى الحسین ابن علی محبوب کائنات فرما دینے جڑے بندے نے دنیا دے اندر جنتی نو چل دیا پھر دیا دیکھ رہے جڑا بندہ اے چاہتا ہے کہ دنیا دے اندر کسے جنتی نو چل دیا پھر دیا دیکھے فَلْيَنْظُرْ إِلَى الْحُسَيْنِ ابْنِ عَلِيٍّ انہوں چاہیے کہ او جناب حسین ابن علی دی زیارت کر لوے جنتی بندہ آقا علیہ السلام نے اینا دیاں شانہ بیان کی دیاں اسے واسطے تے اہل حدیث اعلان کر دینے حسین دی میں ادا تو صدقے اے انداز اہل حدیث دا اے محبت ہے اے محبت دا اظہار ہے حسین دی ہر ادا تو صدقے حسین دی میں ادا تو صدقے حسین دی میں وفا تو صدقے حسین دی میں ادا تو صدقے حسین دی
صدقے او جیڑے بوئے تو منگ دارے آئے او جیڑے بوئے جو منگ دارے آئے او بوہے والے الہ تو صدقے او جیڑے بوہے جو منگ دارے آئے میں او بوہے والے الہ تو صدقے سواری جس دی رسول بن دے آقا اپنے دوش مبارک دے سوار کر لیں دے سواری جس دی رسول بن دے او جہلے آقا دے پھول بن گئے سواری جس دی رسول بن دے او جہلے آقا دے پھول بن گئے او پھول آلہ او پھول آلہ تے پھول دی میں فضا تو صدقے ہوا تو صدقے اے ہے اہل حدیث دی محبت دا انداز کیسی ہے نظرانہ عقیدت بھی پیش کرنے ہیں اور محبت دا انداز ساڑھا ہے کیسی ہونا دی پیروینوں راہ نجات سمجھنے ہیں ذریعہ نجات سمجھنے ہیں اے نہیں کہ پنگ پیندی نشہ کرنے والا جو پنگی چرسی زمانے دا او جناب حسین دا پلیدگی دی حالت اندر نعرہ مارے اسی اسنو توہین سمجھنے ہیں اسی اسنو نا پاکا ہستیاں دی توہین سمجھنے ہیں کہ کوئی پنگی اور چرسی پلیدگی نا پاکی دی حالت اندر انہاں دا نام لوے اسی انہاں دے نال محبت اس طرح کی دیئے جس طرح محبوب خدا نے دسی ہے دیکھو جناب حسین رضی اللہ عنہ ساری زندگی دیکھو کدے نماز چھڑی کدے نماز چھڑی ہے کوئی ایک نماز دسو کہ حسین نے ساری زندگی ایک نماز چھڑی ہوئی تے پھر جنہیں کدے نماز پڑھی کوئی نہیں ہوا کہ میں حسین دا مننے والا اے مننا نہیں ہے اے صرف اپنے آپ میں دھوکے دے اندر مبتلا کرنا ہے جناب حسین نے داڑھی منڈائی سی جناب حسین نے داڑھی رکھی سی یا منڈائی سی اسی دیکھ لئیے کہ منے اسی کس طرح ہے کنہ کو منے ہیں اسی اونا دی کیڑی ادا اپنائی ہے کیڑی ادا اپنائی ہے اونا دی زندگی دیکھ ایک لمحے نو دیکھو کہ اونا نے زندگی کس طرح گزاری رب دی نافرمانی اونا نے کدے سوچیا بھی نہیں سی تے اسی صرف نعرے مارن میں سمجھیا ہے کہ اسی بڑا محبت دا حق ادا کر دیتا ہے دوستو یہ غلط فہمی ہے اے شیطانی چالانے کہ ہمیں یا حسین ہم تو تیرے ہیں جہنم میں جانے کے لیے نمازی بتیرے ہیں اور دوستو یہ توہین ہے اہل بیت بھی توہین ہے جس کم واسطے جس دین واسطے انہوں نے اپنا سب کچھ قربان کر دیتا اپنا سب کچھ قربان کر دیتا اس دین تے عمل کرتے ساڑھا دل نہیں کرتا اور اسی صرف زبانی کلامی محبت دعوے کرنا جاننے ہیں محبوب کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم آپ نے محبت دسی انج دسی کہ جس طرح صحابہ نے کر کے دکھائی جس طرح تابعین نے کی تھی تبا تابعین نے کی تھی کہ جڑے کم انہوں نے کیتے وہ کرو جڑے کم انہوں نہیں کیتے انہوں تو دور رہو اے ہے محبت دا انداز اہل حدیث نے ایسے نہیں اپنایا اور آج لوگ پراپیگنڈا کر دے رہے کہ جی اے شہادت نو نہیں مندے اے جناب قاتلین حسین دے ساتھی نے دوستو میں اس پوری مجلس کے اندر اعلان کرنا چاہنا کہ اہل حدیث دا نقطہ نظر ہے کہ دنیا کے اندر کروڑوں یزید کروڑوں دفعہ پیدا ہو کے آ جان جناب
دے قدمہ دے خاک دے برابر نہیں ہو سکتے. یہ مقام ہے جناب حسین رضی اللہ تعالیٰ عنہ دا. اور اہل حدیث دا عقیدہ یہ ہے کہ جو بھی جناب حسین دے متعلق دل دے اندر بغض رکھ دے او بندہ ایمان تو خالی ہے. اس دل دے اندر ایمان نہیں آ سکتا جس دل دے اندر حسنین کریم رضی اللہ تعالیٰ عنہما دی محبت موجود نہ ہوئے. اسی طرح اہل حدیث دا اے بھی عقیدہ ہے جس دل دے اندر نبی دے صحابہ دی محبت موجود نہیں ہے وہ دل بھی ایمان تو خالی ہے. اگر ایمان چاہتے ہو تو پھر نبی دے سارے صحابہ دی محبت آپ دے اہل بیت دی محبت دل دے اندر جمع کرنی پائے گی تاں جا کے ایمان دل دے اندر آئے گا. ورنہ ایمان دا تصور نہیں کیتا جا سکتا. اہل حدیث دے نزدیک اہل بیت دی محبت این ایمان ہے اور انہاں دا بغض اے نفاق اور منافقت ہے. صرف زبانی دعوے کر دینا اے کوئی محبت نہیں ہے. حقیقی محبت انہاں دی اتباع ہے. دیکھو اہل بیت انہاں دے کتنے افراد 72 افراد بچے بھی جوان بھی میدان کربلا کے اندر شہید کر دیتے گئے. اور مظلومانہ شہادت جناب حسین رضی اللہ تعالیٰ عنہ نے انہوں دے خاندان دی تفصیل دا موقع نہیں ہے ٹائم اجازت نہیں دے رہا. میں اپنا موقف پیش کر کے اپنی بات ختم کرنا چاہنا. توکھے نل بلایا اہل کوفہ نے بلایا اور بے وفائی کی تھی جناب حسین رضی اللہ تعالیٰ عنہ انہاں دے اہل بیت سمیت شہید کر دیتا گیا. مظلومانہ شہادت جناب حسین رضی اللہ تعالیٰ عنہ. اور اس چہرے نو خون آلود کر دیتا گیا جس چہرے تے جناب محمد کریم صلی اللہ علیہ وسلم بوسے دیتے رہے. اس چہرے نو خون آلود کر دیتا گیا. جنہاں نے ظلم کی تھا او کائنات کے اندر نشان عبرت بنے اور آخرت کے اندر بھی نشان عبرت بن گئے. اور اہل حدیث دا عقیدہ یہ ہے نظریہ یہ ہے کہ جو بھی جناب حسین رضی اللہ تعالیٰ عنہ دے شہادت دے اندر قتل دے اندر کسے طرح بھی شریک ہے اہل حدیث اس تو برات دا اعلان کر دے. اور چاہے کوئی بھی ہوئے چاہے کتنا بڑا کیوں نہ ہوئے اہل حدیث دا اس تو اعلان برات ہے. کیونکہ اہل حدیث نے محمد کریم صلی اللہ علیہ وسلم دے فرمان نو اپنے پیشے نظر رکھی ہے کہ آقا دعا کر دینے اللہم انی احبہما فاحبہما واحب من یحبہما. یا اللہ جڑا انہاں نال محبت کرے تو انہاں نال محبت کر. میں اپنا پیغام دے کے اپنی بات نو ختم کرنا چاہنا. اہل حدیث دا پیغام سن لو اپنی غلط فہمیاں دور کر لو. نبی دے نواسے سانو جان تو پیارے نے نبی دے نواسے سانو جان تو پیارے نے. دلان دی او تڑکن نالے اکھیاں دے تارے نے. او دے سارے دلان دی تڑکن نے. نبی دے نواسے سانو جان تو پیارے نے. دلان دی او تڑکن نالے اکھیاں دے تارے نے. دین او تو واریاں جنہاں نے جوانیاں مال تے اولاد دیاں دتیاں قربانیاں. جنت وچ ملے انہاں نو اچے چبارے نے. جنتاں چ ملے انہاں نو اچے چبارے نے. نبی دے نواسے سانو جان تو پیارے نے. شان حسنین
دسی شان حسنین دسی مدنی جناب نے اہل حدیث کیوں محبت کردہ حسنین نال شان حسنین دسی مدنی جناب نے نواسے جو میرے دوویں جنتی نواب نے جہان اتے اونا دیتا رتبے ہی پارے نے جہان اتے اونا دیتے رتبے ہی پارے نے نبی دے نواسے سانو جان تو بھی پیارے نے تے اگلا پیغام سن لو اہل حدیث دا بن جا غلام یار نبی دیاں یاراں دا اہل حدیث دی دعوت سن لو میں دعوت عام دینا چاہنا غلط فہمیاں دور کر لو اپنے دلان دے وچوں قدورتاں ختم کر لو اہل حدیث دا نظریہ سن دے جاؤ نا پیغام سن کے جاؤ بن جا غلام یار بن جا غلام یار نبی دے یاراں دا اللہ بناسی مالک جنت گلزاراں دا بن جا غلام یار نبی دے یاراں دا اللہ بناسی مالک جنت گلزاراں دا پڑھ ویکھ قرآن اللہ پڑھ ویکھ لے قرآن اللہ کیتے اشارے نے نبی دے نواسے سانو جان تو بھی پیارے نے اے ہے اہل حدیث دا پیغام اے ہے اہل حدیث دی حسنین المحبت اہل حدیث حسنین کریمین سمیت تمام اہل بیت رسول اور تمام آقا دے یاران المحبت اپنا ایمان سمجھ دے اگر کسے دے دل دے اندر کسے آقا دے یار دے متعلق ذرا جا بھی بغض ہے یا اہل بیت دے کسے فرد دے متعلق ذرا جا دل دے اندر قدورت اور بغض ہے تو اپنے ایمان دی تجدید کرے وہ اپنے ایمان دی خیر منائے کیونکہ ایمان اودوں دل دے اندر آئے گا جو صحابہ و اہل بیت دی محبت دل دے اندر جگہ پکڑے گی اللہ کو دعا ہے اللہ کریم میرا سنانا توڑا سننا اپنی بارگاہ دے اندر اپنی رضا واسطے قبول و منظور فرمائے اللہ تعالیٰ سنو حقیقی معنی دے اندر صحابہ و اہل بیت دا حقیقی غلام بننے دی توفیق عطا فرمائے وما علیہ الا البلاغ اس بیٹے دا نام حسین رکھ چھڑے ہیں آقا نے نام خود تجویز فرمایا آقا علیہ السلام نے نام رکھیا حسین رضی اللہ تعالیٰ عنہ دیکھو ایک اوے جس دا نام اللہ نے رکھیا جناب زکریا علیہ السلام اللہ کو لو بیٹے واسطے دعا کرتے ہیں اللہ کریم نے بیٹے دیا خوشخبریاں بھی دے دیتیاں اور نالی فرما دیتا فرمایا زکریا اِنَّا نُبَشِّرُكَ بِغُلَامٍ اسْمُهُ يَحْيَىٰ لَمْ نَجْعَلْ لَهُ مِنْ قَبْلُ سَمِيًّا فرمایا میرے زکریا جی تو انو اسی بیٹا بھی عطا کرنے والے ہیں بیٹا بھی ہوئے گا اسمہ یحییٰ اس دا نام میں اللہ نے یحییٰ رکھ دیتا اس دا نام اللہ نے رکھیا تے اے جناب حسین دیاں واریاں آئیاں انہاں دا نام رکھیا امام کائنات نے حسین رکھیا جس دا نام اللہ نے یحییٰ رکھیا اس نو اللہ نے نبوت دا تاج پہنا دیتا اور جس دا نام جناب محمد کریم صلی اللہ علیہ وسلم نے حسین رکھے ہے حسن رکھے ہے انہوں اللہ کریم نے او شانہ عطا کر دیتیاں نے آقا علیہ السلام فرمان دینے ان الحسن والحسین سیدہ شباب اہل الجنہ فرمایا میرا حسن اور حسین
اے جنتی جوانہ دے سردار ہوں گے۔ اللہ نے جنتیاں سرداریاں عطا کر دیتیاں۔ جناب حسین تشریف لے آئے جناب علی دے گھر دے اندر تے آقا خود چل کے دیکھن گئے اے شانہ میرے حسین دیاں ویڑے حیدر دے سونے حسین آ گئے، ویڑے حیدر دے سونے حسین آ گئے، اج دنیا تے زہرا دے چین آ گئے، ویڑے حیدر دے سونے حسین آ گئے، اج دنیا تے زہرا دے چین آ گئے۔ گر علی دے اے بچہ نہیں آمین، گر علی دے اے بچہ نہیں آمین، اے تے صبر و رضا دا امامین، گر علی دے اے بچہ نہیں آمین، اے تے صبر و رضا دا امامین، جس نو دیکھن لئی سرورے کونین آ گئے، ویڑے حیدر دے سونے حسین آ گئے، اج دنیا تے زہرا دے چین آ گئے۔ ایرے جناب حسین رضی اللہ تعالیٰ عنہ جنہ دیاں شانہ محبوب خدا نے خود بیان فرمایا، اور جناب حسین رضی اللہ تعالیٰ عنہ جناب حسن رضی اللہ تعالیٰ عنہ اے دونوں حالے بچپن کے اندر نے محبوب کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم آقا صبح شام انہوں خود دم کریا کر دے سن۔ آقا علیہ السلام کنا الفاظ نال دم کریا کر دے سن۔ صحیح بخاری جندر روایت موجود ہے، ابن عباس رضی اللہ تعالیٰ عنہما بیان کر دینے کہ آقا علیہ السلام اینا دونہ شہزادیانو اس طرح دم کریا کر دے سن۔ اُعِذُكُمَا بِكَلِمَاتِ اللَّهِ التَّامَّةِ مِنْ كُلِّ شَيْطَانٍ وَهَامَّةٍ وَمِنْ كُلِّ عَيْنٍ لَامَّةٍ، کہ میں دونوں رب دی پناہ دے اندر دینا، رب دی پناہ مانگی۔ عقیدہ بھی سمجھا دیتا کہ پناہ مل دیئے تو صرف رب دی بارگاہ جو پناہ مل سکتی ہے۔ اُعِذُكُمَا بِكَلِمَاتِ اللَّهِ التَّامَّةِ مانا کیے اے دامے کریا کرو اپنے بچیاں۔ آقا علیہ السلام جناب حسنین کریم رضی اللہ تعالیٰ عنہ مانو اینا الفاظ نال دم کریا کر دے سن۔ اُعِذُكُمَا بِكَلِمَاتِ اللَّهِ التَّامَّةِ مِنْ كُلِّ شَيْطَانٍ وَهَامَّةٍ وَمِنْ كُلِّ عَيْنٍ لَامَّةٍ مانا کیے میں تانوں اللہ دے کامل کلمات نال اللہ دی پناہ دے اندر دینا، ہر شیطان دے شرطوں اور ہر زہریلے جانور دے شرطوں اور ہر نظر بد تو میں تانوں رب دی پناہ دے اندر دینا۔ اے دم کریا کرو، اور آقا علیہ السلام فرمایا کر دے سن اِنَّ أَبَاكُمَا ابراہیم تانے باپ جناب خلیل الرحمن ابراہیم علیہ السلام اپنے بیٹیانوں اینا الفاظ نالی دم کریا کر دے سن۔ اینا الفاظ نالی جناب ابراہیم خلیل اللہ علیہ السلام اپنے بیٹیانوں دم کریا کر دے سن، جنہ الفاظ نال میں اپنے نواسیانوں دم کرنا۔ آقا علیہ السلام دم کریا کر دے اور آقا علیہ السلام دعا کر دے۔ آقا فرما دے صحیح حدیث کے اندر ہے، آقا فرمایا کر دے اللہم انی احبہما۔ اہل حدیث کیوں نہ پیار کرے جنہ دے نال محبوب کائنات نے پیار کیتا،
اور جنہاں دے نال پیار کرنے دا حکم جناب محمد کریم صلی اللہ علیہ وسلم نے اپنی امت نو دیتا. آقا دعا کر دینے, دعا دے الفاظ کتنے پیارے. قربان جاواں حسنین کریم رضی اللہ تعالیٰ عنہما دی شان تے آقا دعا کر رہے ہیں. آقا فرما دینے اللہم انی احبہما, یا اللہ میں اپنے نواسیاں جناب حسنین کریمین رضی اللہ تعالیٰ عنہما دے نال میں محمد بھی پیار کرنا. فَأَحِبَّهُمَا, یا اللہ میں دعا کرنا میں زمین تے نال پیار کرنا, تو عرش تے نال پیار پالے. کتنے شان ہے, کتنا مقام ہے حسنین کریم رضی اللہ تعالیٰ عنہما دا کہ آقا دعا کر دینے. پھر آگے آقا فرما دینے توڑے میرے واسطے قابل غورے. آقا فرما دے اللہم انی احبہما فاحبہما واحب من یحبہما. یا اللہ جڑا جڑا بھی میرا امتی میرے اینا نواسیاں نال پیار کرے گا, میرے نواسیاں نال میرا جڑا جڑا بھی امتی پیار کرے گا, فَأَحِبَّ مَن يُحِبُّهُمَا, تو اس بندے نال پیار کر جڑا حسنین نال پیار کرے, تو اونا بندے نال بھی پیار کر. آقا دعا کر دے اور کتے آقا ان فرمان دے. آقا فرمان دے نے من احبانی فلیحب غازین. اہل حدیث نال کیوں پیار نہ کرے؟ محبوب کائنات نے حکم دے چھڑے ہے, آقا نے حکم دے چھڑے ہے. آقا فرمان دے نے من احبانی, جس جس بندے نے میں محمد نال پیار کرنا ہے, جس نو میں محمد دی محبت چاہی دیئے, فَلْيُحِبَّ غَازَئِينَ, انہوں چاہی دے کہ انہاں میرے دونا نواسیاں نال بھی پیار کرے, انہاں میرے دونا نواسیاں نال بھی پیار کرے. لوگ ایویں پروپیگنڈا کیتی جاندے نے کہ اہل حدیث حسنین نال محبت نہیں کر دے, اور اہل حدیث نے تے ہر اس چیز نال محبت کی دیئے جس نال محبوب خدا نے محبت کی دیئے. جے آقا نے کسے پتھر نال بھی پیار کیتا ہے, احد پہاڑ نال پیار کیتا ہے, اہل حدیث احد پہاڑ کو احترام دی نظر نال دیکھتا ہے, کیونکہ میرے محبوب نے احد نال پیار کیتا ہے. اہل حدیث اس پہاڑ نال بھی پیار کرتا ہے. اور حجر اسود اس نو کیوں چمنے ہیں, اس نو کیوں چمنے ہیں؟ کیونکہ آقا نے اپنے لبے اطہر نال اس نو بوسا دیتا ہے. اس واسطے جس نو محبوب خدا نے محبت دی نظر نہ دیکھیا ہوئے, اہل حدیث اس دے نال محبت اپنا ایمان سمجھ ہے. اے غلط فہمیاں نے, اے پروپیگنڈا جو پھیلایا گیا اور لوگوں کو متاثر کرنے دی کوشش کی دی گئی. اہل حدیث نے تے اس پتھر نال بھی محبت کی تھی جس نال محبوب خدا نے محبت کی تھی. حجر اسود نو کسے سوال کیتا, حجر اسود نو کسے سوال کیتا, تیرا رنگ تا اتنا کالا ہے. حجر اسود نو کسے سوال کیتا, تیرا رنگ تا اتنا کالا ہے. تیرے اندر کیڑی خوبی ہے, تینوں ہر کوئی چمن والا ہے. تے حجر اسود نے آگوں جواب دیتا, حجر اسود نے آگوں جواب دیتا, میرا رنگ تے بالکل کالا ہے, مینوں
جس نو آقا نے محبت دی نظر نال ایک واری ویکھیا اہل حدیث اس نو محبت دی نظر نال دیکھنا این ایمان سمجھدا اے اہل حدیث دی محبت ہے اور جنہاں نو آقا نے بوسے دیتے جنہاں نو آقا نے اپنی گود دے اندر بٹھایا جنہاں نو آقا نے اپنے کندھیاں تے سوار کیتا اونا نال اہل حدیث محبت کیوں نہ کرے اونا نال عقیدت دا اظہار کیوں نہ کرے جنہاں دے متعلق محبوب کائنات صلی اللہ علیہ وسلم نے پیار دے الفاظ ادا فرمائے پیار کرنے دا حکم ارشاد فرمایا اونا نال صحابہ نے بھی پیار کیتا ہے اہل حدیث نے بھی پیار کیتا ہے صحیح بخاری دے اندر روایت موجود ہے جناب ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ دا دور خلافت لوگ آتے ہیں کہ جی صحابہ اہل بیت نال محبت نہیں سی کر دے جی میں آج جانتے ہیں کہ اہل حدیث محبت نہیں کر دے حسنین کریم ہیں نال صحابہ دے متعلق بھی پروپیگنڈا کیتا جاتا ہے صحیح بخاری دے اندر روایت موجود ہے ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ مسجد نبوی دے اندر نماز پڑھان دینے جناب علی المرتضیٰ پیچھے نماز پڑھ کے باہر نکلے عصر دی نماز پڑھی باہر نکلے دیکھیا کیے جناب حسن رضی اللہ تعالیٰ عنہ کھیل رہے میں جناب ابو بکر دی نظر پہ گئی جناب ابو بکر دی نظر پہ گئی ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ اگے ودے نے اگے ہو کے جناب حسن رضی اللہ تعالیٰ عنہ نو اپنے کندھیاں تے بٹھا لیا تے نال کی آندے نے بے ابی میرا ماں باپ قربان جائے حسن سے کون کہہ رہے ہیں جناب ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ اے محبت نے پیار دے رشتے نے اے ایمان دے رشتے نے اے صحابہ دے اہل بیت نال پیار دے رشتے نے جناب ابو بکر رضی اللہ تعالیٰ عنہ اپنے کندھیاں تے بٹھان دینے جناب حسن رضی اللہ تعالیٰ عنہ نو تے نال کی آندے نے بے ابی حسن تیرے تے میرا باپ قربان جائے تیریاں شانہ بڑیاں نے تیرا مقام بڑا فرمان دے کی نے شبہم بالنبی شبہم بالنبی حسن تینوں ویکھیا تے محمد کریم دا چہرہ یاد آ جاندہ جناب حسن رضی اللہ تعالیٰ عنہ دی آقا دے نال بہت زیادہ مشابہت سی چہرے مورے تو جناب حسن رضی اللہ تعالیٰ عنہ محبوب کائنات نال بہت زیادہ مشابہت رکھ دے سن جناب ابو بکر فرمان دینے شبیہم بالنبی ولیس شبیہم بعلی فرمان دینے حسن تیری مشابہت محبوب خدا نال بڑی زیادہ ہے علی نال تیری مشابہت کوئی نہیں تیرا چہرہ مورا آقا نال زیادہ ملدا ہے جناب علی بھی نال نے جناب علی و علی یضحک جناب علی بھی مسکرائی جا ایسا محبت جناب حسنین کریمین دے نال صحابہ دیاں جدو صحابہ نے حسنین کریمین نال محبت کی تھی اہل حدیث کیوں نہ محبت کرے اہل حدیث نے اینا بھی محبت نو این ایمان سمجھے آقا علیہ السلام نے فرمایا آقا فرما دینے ہما ریحانتا یمین الدنیا ہما ریحانتا یمین الدنیا فرمایا کائنات دے لوگوں سن لو اے حسن اور حسین میں محمد کریم دے دنیا دے اندر دو پھول نے اے میرے دنیا دے اندر دو پھول نے میں نہ دونا پھولا دی خوشبو حاصل کرنا
انہوں میں پیار کرنا، انہوں سنگنا. اور آقا فرما دینے من سرہو ان ینظر الی رجل من اہل الجنہ فلینظر الی الحسین ابن علی. محبوب کائنات فرما دینے جڑے بندے نے دنیا دے اندر جنتی نو چل دیا پھر دیا دیکھ رہے، جڑا بندہ اے چاہتا ہے کہ دنیا کے اندر کسے جنتی نو چل دیا پھر دیا دیکھے، فَلْيَنْظُرْ إِلَى الْحُسَيْنِ ابْنِ عَلِيٍّ، انہوں چاہیے کہ او جناب حسین ابن علی دی زیارت کر لوے. جنتی بندہ آقا علیہ السلام نے انہاں دیاں شانہ بیان کی دیاں، اسے واسطے تے اہل حدیث اعلان کر دینے حسین دی میں ادا تو صدقے. اے انداز اہل حدیث دا، اے محبت ہے، اے محبت دا اظہار ہے. حسین دی ہر ادا تو صدقے، حسین دی میں ادا تو صدقے، حسین دی میں وفا تو صدقے، حسین دی میں ادا تو صدقے، حسین دی میں وفا تو صدقے. او جیڑے بوئے جو منگ درے آئے، او جیڑے بوئے جو منگ درے آئے، او بوہے والے الہ تو صدقے. او جیڑے بوہے جو منگ درے آئے، میں او بوہے والے الہ تو صدقے. سواری جس دی رسول بن دے، آقا اپنے دوش مبارک دے سوار کر لیندے. سواری جس دی رسول بن دے، او جہلے آقا دے پھول بن گئے. سواری جس دی رسول بن دے، او جہلے آقا دے پھول بن گئے. او پھول آلہ، او پھول آلہ تے پھول دی میں فضا تو صدقے، ہوا تو صدقے. اے ہے اہل حدیث دی محبت دا انداز. کیسی نظرانہ عقیدت بھی پیش کرنے ہیں اور محبت دا انداز ساڑھائے. کیسی ہونا دی پیروی نو راہ نجات سمجھنے ہیں، ذریعہ نجات سمجھنے ہیں. اے نہیں کہ پنگ پیندی نشہ کرنے والا جو پنگی چرسی زمانے دا، او جناب حسین دا پلیدگی دی حالت کے اندر نعرہ مارے، اسی اسنو توہین سمجھنے ہیں، اسی اسنو نا پاکا ہستیاں دی توہین سمجھنے ہیں کہ کوئی پنگی اور چرسی پلیدگی نا پاکی دی حالت کے اندر انہاں دا نام لوے. اسی انہاں دے نال محبت اس طرح کی دیئے جس طرح محبوب خدا نے دسی ہے. دیکھو جناب حسین رضی اللہ تعالیٰ عنہ ساری زندگی دیکھو، کدے نماز چھڑی، کدے نماز چھڑیے. کوئی ایک نماز دسو کہ حسین نے ساری زندگی ایک نماز چھڑی ہوئی. تے پھر جنہیں کدے نماز پڑھی کوئی نہیں ہوا کہ میں حسین دا مرنے والا. اے مننا نہیں ہے، اے صرف اپنے آپ کو دھوکے دے اندر مبتلا کرنا ہے. جناب حسین نے داڑھی منڈائی سی، جناب حسین نے داڑھی رکھی سی یا منڈائی سی؟ اسی دیکھ لئیے کہ منے اسی کس طرح ہے، کنہ کو منے ہیں. اسی انہاں دی کیڑی ادا اپنائی ہے، کیڑی ادا اپنائی ہے. انہاں دی زندگی دیکھ ایک لمحے نو دیکھو کہ انہاں نے زندگی کس طرح گزاری. رب دی نافرمانی انہاں نے کدے سوچیا بھی نہیں سی. تے اسی صرف نعرے مارے میں سمجھیا کہ اسی بڑا محبت دا حق ادا کر دیتا ہے. دوستو یہ غلط فہمی ہے، اے شیطانی چالانے کہ ہمیں یا حسین ہم تو تیرے ہیں، جہنم میں جانے کے لیے نمازی بتیرے ہیں.
اور دوستو یہ توہین ہے، اہل بیت کی توہین ہے۔ جس کم واسطے، جس دین واسطے انہوں نے اپنا سب کچھ قربان کر دیتا، اپنا سب کچھ قربان کر دیتا، اس دین تے عمل کرتے ساڑا دل نہیں کرتا، اور اسی صرف زبانی کلامی محبت دے دعوے کرنا جاننے ہیں۔ محبوب کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم، آپ نے محبت دسی، انج دسی کہ جس طرح صحابہ نے کر کے دکھائی، جس طرح تابعین نے کی تھی، تبع تابعین نے کی تھی، کہ جڑے کم انہوں نے کیتے وہ کرو، جڑے کم انہوں نہیں کیتے انہوں تو دور رہو۔ اے ہے محبت دا انداز، اہل حدیث نے ایسے نہیں اپنایا۔ اور آج لوگ پراپیگنڈا کر دے رہے کہ جی اے شہادت نو نہیں مندے، اے جناب قاتلین حسین دے ساتھی نے۔ دوستو میں اس پوری مجلس کے اندر اعلان کرنا چاہنا کہ اہل حدیث دا نقطہ نظر ہے کہ دنیا کے اندر کروڑوں یزید کروڑوں دفعہ پیدا ہو کے آ جان، جناب حسین رضی اللہ تعالیٰ عنہ دے قدمہ دے خاک دے برابر نہیں ہو سکتے۔ یہ مقام ہے جناب حسین رضی اللہ تعالیٰ عنہ دا۔ اور اہل حدیث دا عقیدہ یہ ہے کہ جو بھی جناب حسین دے متعلق دل دے اندر بغض رکھ دے، وہ بندہ ایمان تو خالی ہے، اس دل دے اندر ایمان نہیں آ سکتا جس دل دے اندر حسنین کریم رضی اللہ تعالیٰ عنہما دی محبت موجود نہ ہوئے۔ اسی طرح اہل حدیث دا یہ بھی عقیدہ ہے جس دل دے اندر نبی دے صحابہ دی محبت موجود نہیں ہے، وہ دل بھی ایمان تو خالی ہے۔ اگر ایمان چاندے ہو تو پھر نبی دے سارے صحابہ دی محبت، آپ دے اہل بیت دی محبت دل دے اندر جمع کرنی پائے گی، تاں جا کے ایمان دل دے اندر آئے گا، ورنہ ایمان دا تصور نہیں کیتا جا سکتا۔ اہل حدیث دے نزدیک اہل بیت دی محبت این ایمان ہے، اور انہاں دا بغض اے نفاق اور منافقت ہے۔ صرف زبانی دعوے کر دینا اے کوئی محبت نہیں ہے، حقیقی محبت انہاں دی اتباع ہے۔ دیکھو اہل بیت انہاں دے کتنے افراد، 72 افراد، بچے بھی جوان بھی میدان کربلا کے اندر شہید کر دیتے گئے، اور مظلومانہ شہادت جناب حسین رضی اللہ تعالیٰ عنہ نے انہوں دے خاندان دی تفصیل دا موقع نہیں ہے، ٹائم اجازت نہیں دے رہا، میں اپنا موقف پیش کر کے اپنی بات ختم کرنا چاہنا۔ توکھے نل بلایا، اہل کوفہ نے بلایا اور بے وفائی کی تھی، جناب حسین رضی اللہ تعالیٰ عنہ انہوں نے اہل بیت سمیت شہید کر دیتا گیا۔ مظلومانہ شہادت جناب حسین رضی اللہ تعالیٰ عنہ، اور اس چہرے جو خون آلود کر دیتا گیا جس چہرے تے جناب محمد کریم صلی اللہ علیہ وسلم بوسے دیتے رہے، اس چہرے جو خون آلود کر دیتا گیا۔ جنہاں نے ظلم کی تھا او کائنات کے اندر نشان عبرت بنے، اور آخرت کے اندر بھی نشان عبرت بنے۔ اور اہل حدیث دا عقیدہ یہ ہے، نظریہ یہ ہے کہ جو بھی جناب حسین رضی اللہ تعالیٰ عنہ دے شہادت دے اندر، قتل دے اندر کسے طرح بھی شریک ہے، اہل حدیث اس تو برات دا اعلان کرتا ہے۔ اور چاہے کوئی بھی ہوئے، چاہے کتنا بڑا کیوں نہ ہوئے، اہل حدیث دا اس تو اعلان برات ہے، کیونکہ اہل حدیث نے محمد کریم صلی اللہ علیہ وسلم دے فرمان نو اپنے پیش نظر رکھی ہے کہ آقا دعا کر دینے، اللہم انی
युहिब्बुहुमा फअहिब्बहुमा वअहिब्ब मन युहिब्बुहुमा। या अल्लाह जिहड़ा इन्हां नाल मुहब्बत करे तू उन्हां नाल मुहब्बत कर। मैं अपना पैगाम दे के अपनी बात को खत्म करना चाहना। अहले हदीस दा पैगाम सुन लो, अपनी गलत फहमियां दूर कर लो। नबी दे नवासे सानू जान तो प्यारे ने, नबी दे नवासे सानू जान तो प्यारे ने। दिलां दी ओ धड़कन नाले अखियां दे तारे ने, ओ दे सारे दिलां दी धड़कन ने। नबी दे नवासे सानू जान तो प्यारे ने, दिलां दी ओ धड़कन नाले अखियां दे तारे ने। दीन उतों वारियां जिन्हां ने जवानियां माल ते औलाद दियां दित्तियां कुर्बानियां। जन्नत विच मिले उन्हां नूं उच्चे चुबारे ने, जन्नतां च मिले उन्हां नूं उच्चे चुबारे ने। नबी दे नवासे सानू जान तो प्यारे ने। शान हसनैन दसी, शान हसनैन दसी मदनी जनाब ने। अहले हदीस क्यों मोहब्बत करदा है हसनैन नाल? शान हसनैन दसी मदनी जनाब ने। नवासे जो मेरे दोवें जन्नती नवाब ने। जहान उते ओना देता रुतबे ही पारे ने, जहान उते ओना देते रुतबे ही पारे ने। नबी दे नवासे सानू जान तो भी प्यारे ने। ते अगला पैगाम सुन लो अहले हदीस दा, बन जा गुलाम यार नबी दे यारां दा। अहले हदीस दी दावत सुन लो, मैं दावत आम देना चाहना। गलत फहमियां दूर कर लो, अपने दिलों के विचों कुदूरता खत्म कर लो। अहले हदीस दा नजरिया सुनते जाओ ना, पैगाम सुन के जाओ। बन जा गुलाम यार, बन जा गुलाम यार नबी दे यारां दा। अल्लाह बनासी मालिक जन्नत गुलजारां दा। बन जा गुलाम यार नबी दे यारां दा। अल्लाह बनासी मालिक जन्नत गुलजारां दा। पढ़ वेख कुरान अल्लाह, पढ़ वेख ले कुरान अल्लाह कीते इशारे ने। नबी दे नवासे सानू जान तो भी प्यारे ने। ये है अहले हदीस दा पैगाम, ये है अहले हदीस दी हसनैन अल मोहब्बत। अहले हदीस हसनैन करीमैन समेत तमाम अहले बैते रसूल और तमाम आका दे यारान अल मोहब्बत अपना ईमान समझ है। अगर किसी दे दिल दे अंदर किसी आका दे यार दे मुतल्लिक जरा जा भी बुग़्ज़ है या अहले बैत दे किसी फर्द दे मुतल्लिक जरा जा दिल दे अंदर कदूरत और बुग़्ज़ है तो अपने ईमान दी तजदीद करे, वो अपने ईमान दी खैर मनाए। क्योंकि ईमान ओदों दिल के अंदर आएगा जो सहाबा और अहले बैत दी मोहब्बत दिल के अंदर जगह पकड़ेगी। अल्लाह को दुआ है अल्लाह करीम मेरा सुनाना तोड़ा सुनना अपनी बारगाह के अंदर अपनी रिजा वास्ते कबूल व मंजूर फरमाए। अल्लाह ताला सानू हकीकी माना के अंदर सहाबा और अहले बैत दा हकीकी गुलाम बनने की तौफीक अता फरमाए। वमा अलैका इल्लल बलाग।